الحمد لله نحمده ونستعينه ونستغفره رسول اللہ وعلى آلك وصحبك يا حبيب
كماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحابه وسلموا تسلیما۔ حمد و صلاۃ تو بعد نہایت ہی واجب الاحترام دوستوں بزرگوں قابل قدر ماں بہنوں عزیز بچوں، پچھلا جمعۃ المبارک اور آئندہ جمعۃ المبارک پھر آئندہ بھی موضوع چل رہا ہے اولاد رسول۔ امام الانبیاء نو اللہ نے جڑیاں بیٹیاں عطا کیتیاں نے انہاں دے حوالے نال بات جاری ہے، اور پھر نکاح دے حوالے نال بات شروع کرنے ہیں، کیونکہ کوئی بھی مسلمان جنہوں اللہ نے اولاد عطا کیتی ہے وہی ضرورت ہے اس مسائل دی۔ نکاح دا کی طریقہ کار ہونا چاہیے، نکاح دے اتے کہڑیاں رسماں جڑیاں جائز آ طریقہ کار ٹھیک ہے، جڑے غلط آ اینی کو پہچان ہونی چاہیے۔ قرآن کریم دی آیت کریمہ سورۃ النساء دی پہلی تلاوت کیتی ہے، یہ اندر اللہ تعالیٰ نے جس بات نو بیان کیتا ہے وہ توجہ کرو۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ، فرمایا لوگو اللہ کو ڈرو جنہیں تیاری پیدائش کی ابتدا ایک جان تو کیتی ہے۔ ابتدا دے اندر ایک انسان اللہ نے بنایا، اتھوں انسانہ دی ابتدا ہوئی۔ خلقکم من نفس واحدۃ، اس تو بعد فرمایا کہ پھر خلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء، اس ایک جان دے وچوں پھر اللہ تعالیٰ فرمایا کہ اسی بہت سارے مرد اور بہت ساریاں عورتوں کو پیدا کیتا۔ ابتدا ایک جان تو ہوئی، وہ دے وچوں پھر اللہ نے مرد دے وچوں اللہ نے پھر بہت ساریاں عورتاں مرد کو پیدا کیتا۔ وَاتَّقُوا اللَّهَ الَّذِي، ڈرو اللہ کو تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ، جہدے واسطے نال تسی ایک دوسرے تو سوال کر دیو قرابتاں دا۔ ان اللہ کان علیکم رقیبا، بے شک اللہ تعالیٰ تیرے تے نگہبان۔ تو اللہ تعالیٰ نے دسیا کہ پہلے میں پہلا انسان سیدنا آدم علیہ السلام اس دنیا تے پیدا کیتا، اس انسان دے وچوں انہاں دی بیوی سیدہ حوا نو پیدا کیتا۔ یہ اللہ دی قدرت آ کہ پہلا مرد بنایا تے بغیر ماں باپ تو، پہلی عورت نو پیدا کیتا وا تے بغیر ماں باپ تو بلکہ مرد دے وچوں پیدا کیتا۔ اس تو بعد فرمایا بے شمار مرد اور بے شمار ایسا عورتیں پیدا کیتیاں۔ کائنات کے جتنے بھی رشتے ہیں، ماں دا رشتہ وا، بیٹی دا رشتہ وا، بہن دا رشتہ وا، اور بھی عزیز و قرب کتنے رشتے دنیا دے اندر ہیں، یہ سارے رشتے بعد وچ بنے نے۔ اس زمین دا پہلا رشتہ جڑا نا میاں بیوی دا بنیا، پہلا رشتہ جڑا وجود وچ آیا اس زمین تے او میاں بیوی دا۔ میاں دا نام آدم علیہ السلام اور بیوی دا نام حضرت حوا علیہ السلام، یہ پہلی جوڑی بنی ہے۔ پھر اللہ نے اس جوڑی دے وچوں بے شمار مرد بے شمار عورتیں پیدا کیتیاں۔ انسانیت دا جے آغاز آ اس وجہ تو سکے ماں بھن بھائی جڑے ہیں نا ماں باپ والوں، او شریعت دے اندر انہاں دا قانون ہے سی کہ انہاں دی آپس شادی ہو رہی ہے۔ ایک بار جڑا بچہ پیدا ہوندا وا، دوسرے بار جڑا پیدا ہوندا وا او دے نال ہی دا نکاح ہو جاندا۔ ابتدا جو ہے نا جی
اس شریعت دے اندر اس گل کی اجازت سی۔ جدا جدا انسان زیادہ ہوندے گئے ادا ادا کچھ قانون بھی تبدیل ہوندے گئے۔ سلسلہ چلتا آ رہا وا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام تک آیا، جدا ہر شے دی انتہا ہو گئی، ہر قانون دی انتہا ہو گئی، گویا کہ آغاز تو لے کے مکمل مصطفیٰ تے آن کے قانون ہو گیا۔ امام الانبیاء نو اللہ نے پھر قانون دے دیتا اور وضاحت کر دیتی کہ کدے کدے نال رشتہ ہونا چاہیے تے کدے کدے نال رشتہ نہیں ہونا چاہیے۔ ساری وضاحت قرآن نے خود ہی بیان کر دیتی ہے۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے پھر ابتدا دے اندر غیر مسلم اور مسلمان عورت کا نکاح بھی ہو جاتا سی شریعت مصطفیٰ دے ابتدائی دور سے۔ پھر اللہ تعالیٰ نے اس گل تے بھی پابندی لا دیتی کہ نہیں بس بھئی جو ہو گیا سو ہو گیا، ہن گاں کوئی غیر مسلم مرد مسلمان عورت نال نکاح نہ کرے، کوئی مسلمان عورت غیر مسلم مرد دے نال نکاح نہ کرے۔ نکاح ایک شریعت دی حد آ، ایک قانون ہے جڑا اللہ نے دتا، ایک طریقہ کار ہے جڑا اللہ نے بیان فرمایا قرآن کریم دے اندر اور حدیث مصطفیٰ دے اندر دی تفصیل بالکل وضاحت ملتی ہے، کسی طرح دی کوئی ٹینشن نہیں۔ اگر برادریاں قبیلے خاندان بنے تو کئی بندے سمجھتے ہیں کہ یار پتہ نہیں فلانی برادری دا نکاح دوسری برادری سے جائز ہے کہ نہیں جائز ہے، فلاں قبیلے دا نکاح دوسرے قبیلے سے جائز ہے یا نہیں جائز، کیونکہ انسان ہے نا اپنی عقل دے نال ہی پابندیاں لا رہی، اپنی عقل نال جنوں مرضی تر پیا۔ تو رب العالمین دے محبوب نے رشتے کر کے اس گل دی بھی وضاحت کر دیتی کہ ایسی کوئی صورت نہیں، ہاں انہاں دا مسلمان ہونا ضروری ہے، پہلے پہلے ہو گیا جو ہو گیا، اگے واسطے قید لگی کہ انہاں دا مسلمان ہونا ضروری ہے۔ قبیلے برادری خاندان صرف تہاڈی پچھان تک کا، اس تو زیادہ کی حیثیت کوئی نہیں۔ جدا کہ میں پچھلے جمعے عرض کیتا سیدہ زینب دی شادی نکاح انہاں دے خالہ دے بیٹے او دے نال ہویا، ادو تک اجے یہ قید نہیں سی لگی کہ مشرک نال نکاح نہیں کرنا۔ امام الانبیاء دیاں دو بیٹیاں ابو لہب دے سکے بیٹیاں دے نال نکاح ہویا، مگر حضور دیاں بیٹیاں اجے انہاں دے گھر نہیں سی گئیاں تو ابو لہب نے عداوت دشمنی بچان کے طلاقاں دواتیاں، اتھے رشتہ ختم ہو گیا۔ امام الانبیاء نے خود جڑے نکاح کیتے نے نا 11 بیبیاں تے حضور دے گھر وچ آئیاں، اس تو ہٹ کے بھی کئی عورتاں دے نال نکاح دا ذکر ملتا ہے، لیکن وہ حضور علیہ السلام دے گھر چ آباد نہیں آن کے ہوئیاں۔ تو زیادہ تر رشتے امام الانبیاء دے دوسرے قبیلیاں وچ دوسرے خاندانوں وچ ہوئے نے، قریش خاندان دے اندر تھوڑے رشتے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دیا 4 بیٹیاں، تیناں دیا شادیاں دوسرے خاندان چوئیاں نے، بنو امیہ۔ اچھا کئی لوگ بنو امیہ دے قبیلے نو بہت برا سمجھدے، کیوں؟ وہ کہندے نے اس قبیلے چ یزید جو ہویا، ابو سفیان جو اس قبیلے دا وا، میرے معاویہ جو اس قبیلے دا وا، لہذا قبیلہ بہت ہی برا سی۔ تو انہاں لوگوں کی سوچ انتہائی گھٹیا اور ذلیل آ، قبیلے دا کوئی فرق نہیں پیندا، اگر سید خاندان دا کوئی بندہ ظالم ہو جاوے تو یہ مطلب سید خاندان برا ہو گیا۔ شریف خاندان دے وچوں اگر کوئی بدماش پیدا ہو جاوے، چوریاں کرن ڈے پے، قتل و غارت کرن ڈے پے، ڈاکے مارن ڈے پے، تو یہ مطلب ہے وہ خاندان ہی برا ہو گیا۔ یہ گل غلط آ، سرے تو اس گل دا وجود کوئی نہیں۔ خاندان کوئی ہوئے، قبیلہ کوئی ہوئے، اگر وہ دے اندر کوئی نیک آدمی ہے تو دی اپنی حیثیت آ، وہ دا اپنا وقار آ، وہ دی اپنی شان آ۔ تو کدی بھی اس وجہ تو بنو امیہ بھئی وہ دے اندر تے
یزید ہویا وا ابو سفیان ہویا، حالانکہ حضرت ابو سفیان مسلمان ہو گئے نے، حضرت میرے معاویہ بھی مسلمان ہو گئے نے، یزید دا ایک اپنا عمل آ وہ میں دس رہا نا کہ دو شادیاں جڑیاں حضور دیا 3 بیٹیاں بنو امیہ خاندان دے وچ ہوئیاں نے، تے بنو امیہ کوئی دوروں نہیں، چوتھے جگہ تے جا کے حضور دے دادیاں چ رل جاندا، جا کے پیچھے تے شاخ ہی ایک ہو جاندی ہے۔ تو کئی لوگوں دی بڑی گھٹیا سوچ ہے، میں اس واسطے تھوڑی جی تفصیل کر رہا ہوں۔ امام الانبیاء علیہ السلام بہت پریشان، ابو لہب دے بیٹیاں نے رسول اللہ دیاں بیٹیاں نو طلاقاں دوا دتیاں، اللہ دے محبوب کنے پریشان ہوئے ہون، ذرا اندازہ کرو، ادھر لوگاں دی دشمنی میں انتہا تے پہنچی ہوئی ہے۔ اللہ دا محبوب جدوں باہر تبلیغ واسطے نکل دینے پریشان ہو کے گھر آندے نے، ادھروں گھر دے اندر بھی مسئلہ بنیا ہویا وا، مگر ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ امام الانبیاء نو دلاسے دیندیاں نے، پریشانی دور کر دیندیاں نے۔ سیدنا عثمان غنی جو انتہائی شریف انسان، خوبصورت انسان، حسن و جمال دا پیکر، لوگ انہوں دیکھن واسطے ترس دینے، جوان بھی ہوئے، خوبصورت بھی ہوئے، کاروبار نو بھی سمیدہ ہوئے، ایسا انسان دا ملدا نہیں۔ سیدہ عائشہ صدیقہ کہندیاں نے میں امام الانبیاء دی خدمت دے اندر حاضر ہوں، حضور علیہ السلام 4 پائے تے لیٹے ہوئے نے، انہاں دی پنڈلی مبارک تو کپڑا ہٹیا ہویا وا، اینی دیر ہوندی ہے میرے والد سیدنا ابو بکر صدیق دروازے تے آن کے دستک دیندے نے، پوچھیا کون؟ عرض کیتی آقا صدیق۔ عائشہ دروازہ کھول دیو، دروازہ کھولیا، ابو بکر صدیق اندر داخل ہو جاندے نے، ابو بکر رسول اللہ دی بارگاہ دے اندر بیٹھ کے کوئی بات کر دینے، پھر تھوڑی دیر تو بعد ابو بکر صدیق چلے جاندے نے، دروازہ پھر بند کر دیتا گیا، اینی دیر ہوندی ہے۔ عائشہ کہندیاں نے پھر دروازے تے دستخط ہوئی، پوچھیا گیا کون؟ عرض کیتی حضور میں عمر ہوں، تیری بارگاہ دے اندر حاضر ہویا ہوں، کوئی ضروری بات کرنی ہے۔ عائشہ دروازہ کھولیو، دروازہ کھول دیتا، سیدنا عمر اندر آ جاندے نے، آن کے بیٹھ جاندے نے، تھوڑی دیر گل کر کے عمر بھی اٹھ کے چلے جاندے نے، دروازہ پھر بند کر دیتا جاندا وا، پھر تھوڑی دیر تو بعد دروازے تے دستخط ہوندی ہے، پوچھیا گیا کون؟ عرض کیتی یا رسول اللہ میں عثمان ہوں۔ ایسا ذرا ٹھہر جا، وہ امام الانبیاء اٹھ کے بیٹھ جاندے نے، کپڑے درست کر لیندے نے، چادر ٹھیک کر لیندے نے۔ ایسا دروازہ کھولو، دروازہ کھولیا، سیدنا عثمان غنی اندر آ جاندے نے، امام الانبیاء دی بارگاہ دے اندر سلام عرض کر دینے، کچھ معاملات بات ہوندی ہے۔ تھوڑی دیر تو بعد سیدنا عثمان غنی بھی اپنے گھر چلے جاندے نے، حضور علیہ السلام پھر اسی طرح بیٹھے ہوئے نے۔ ام المومنین سیدہ عائشہ عرض کر دیا نے، آقا ذرا ایک بات دسو، ابو بکر آئے تسی اسی طرح لیٹے رہے، پنڈلی تو کپڑا ہٹیا ہویا سی، پھر ابو بکر آن کے بات کر دے نے، واپس چلے جاندے نے۔ اس تو بعد عمر فاروق آندے نے، انہاں واسطے بھی بے تکلف ہو کے تسی بیٹھے رہے، کپڑا ہٹیا ہویا وا، جدو عثمان غنی آئے نے تسی کپڑا درست کیتا وا، اٹھ کے بیٹھ گئے ہو، پھر اجازت دیتی ہے، دی وجہ کی ہے، اس واسطے کو اہتمام کیتا گیا۔ امام الانبیاء فرماندے نے، عائشہ جدے کولو اللہ دے فرشتے حیا کر دے نے، میں نبی دے کولو حیا کیوں نہ کراں؟ میرا عثمان ہوا جدے کولو اللہ دے فرشتے بھی حیا کر دینے، اس واسطے مینو خوف آیا، مینو محسوس ہویا کہ مینو اس حال دے اندر دے کے عثمان واپس نہ چلے جاوے، اس وجہ تو میں کپڑا درست کیتا۔ امام الانبیاء سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ دے خوش ہو جاندے نے، اپنی بیٹی سیدہ رقیہ دی شادی سیدنا عثمان غنی دے نال کر دیندے نے۔ شادی ہو گئی،
उस्मान दमाद रसूल बन गए। दमाद जिहड़ा हुंदा ना, इहदी हसीयत बेटे दी आ। कहंदे आ ना, बेटी दे के बेटा बना लिया बई। दमाद बेटा हुंदा वा ते सुसर जिहड़ा इहदी हसीयत की है बाप दी। जरा अंदाजा करो, सैयदना उस्मान गनी भी दमाद रसूल, अली उल मुर्तज़ा भी दमाद रसूल, दोनों की हसीयत मुस्तफा दे बेटियां दी बन गई। अबू बकर उमर ये सुसरे मुस्तफा वा ते सुसर दी हसीयत बाप दी आ। इमाम लंबिया ने दोनों नूं शान अता कीती है। ऐशा दे नाल शादी करके अबू बकर नूं सुसर बना लिया, हफ्जा दे नाल निकाह करके उमर नूं अपना सुसर बना लिया। सुसर दी हसीयत बाप दी है, दमाद दी हसीयत बेटे दी है। इमाम लंबिया किन्ने खुश आ, रिश्ता हो गया। पहले परेशानी है क्योंकि बेटियां नूं तलाक हुई है। फिर सैयदना उस्मान गनी रजी अल्लाह तआला एक अजीम ताजर आ, अजीम सदागर आ, खूबसूरत भी आ, हसीनो जमील भी आ, कारोबार नूं भी समझण वाला इंसान आ। हर बंदा यही चाहता ना, मैनू दमाद जड़ा मिले खूबसूरत भी होवे, अकल वाला भी होवे ते नाल माल नूं भी कारोबार नूं भी समझदा होवे। उस्मान गनी च सारियां खूबियां मौजूद आ। इमाम अंबिया अलैहिस्सलातु वस्सलाम एक दिन खाना पकाया, हजूर दे गुलाम ने जैद, इमाम अंबिया दे घर रहंदे ने जैद। जैद भाई अज जड़ा खाना पकाया ना, गोश्त पकाया है, ऐसा करो कुछ थोड़ा जा खाना मेरी बेटी दे घर भी दे के आओ। रसूल अल्लाह अपनी बेटी रुकैया दे घर खाना भेज देंदे ने। हज़रत ज़ैद रज़ी अल्लाह तआला खाना लैके जाते ने। जो घर के अंदर जाके खाना पेश किया, उन्नी देर तक अजे पर्दे का हुक्म नहीं से आया। सैयदना उस्मान गनी अपने घर मौजूद हैं, हज़रत रुकैया भी घर के अंदर मौजूद हैं। ज़ैद उस जगह ते कुछ देर ठहर जाते ने, देर दे नाल वापस आते ने। इमाम लंबिया फरमाते ने, ज़ैद की गल नहीं लेट होए हो, इन्ना देर करके आए हो। अर्ज़ की या रसूल अल्लाह, बस उस्मान गनी दे घर ठहर के मैं उस्मान गनी सजदा रुकैया दी जोड़ी देख के खुश हो रहा सा। अल्लाह ताला ने जमीन ते कैसी जोड़ी बना दी आ। हजूर मैनू ते बड़ी जोड़ी खूबसूरत नजर आई है। अल्लाह ने जिदा तेन बेटी खूबसूरत दी सी, इदा दमाद भी खूबसूरत अता किया। बस देर हो गई है। हजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरी बेटी रुकैया, या उम्मे कुलसूम ना मुखातब होकर गल की। फरमाया जड़ा तेरा दमाद आ ना उस्मान, तेरा शौहर, मेरा दमाद जड़ा वा, इहदी शक्ल दो नबियां नाल मिलदी आ। मुशाबत दो नबियां नाल हुंदी आ। अर्ज़ की बाबा जी केड़े केड़े नबी दे नाल? फरमाया एक तो मेरे जद सैयदना इब्राहीम अलैहिस्सलाम नाल शक्ल मिलती है, तो दूसरी मेरे नाल मिलती है। अल्लाह ने तेरे शौहर नूं बड़ी खूबी अता की है, बड़ी शान अता की। और फिर वो समान अपना देन बचाने वास्ते हिजरत का आर्डर मिल जाता वा। फरमाया उस्मान ऐसा करो हबशे चले जाओ। सैयदना उस्मान गनी अपनी बीवी रुकैया नूं नाल लैंदे ने, मक्का छड्ड के हबशे दे अंदर चले जाते ने। जो हबशे दे अंदर चले जाते ने, इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम हर वले उधर तवज्जो रहिंदी है, हर वले ख्याल उधर रहिंदा वा। पता नहीं मेरी बेटी किस हाल विच होवेगी, मेरे बेटी दा शौहर किस हाल विच होवेगा। अगर कोई बंदा हबशे जांदा वा, उन्होंने खरीया दा पैगाम दिता जाता वा। अगर कोई हबशे विचों मक्के आंदा वा, सब तो पहले पूछा जाता वा, सुनो उस्मान और उन्होंने बीवी मेरी बेटी रुकैया दा की हाल आ। मैं याद दौर नहीं सी ना गा मोबाइल के राबते, ये तो किसी ने जाना ही है तो पता लगना, आना ही है तो पता लगना वा। सुल्तानुल आरिफीन हजूर सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह एवें नहीं बात करते, कहते ने कि
چڑھ میں چڑھنا تو کرے روشنائی تے تیرا ذکر کرے دے تارے کہہ دے ذرا سبحان اللہ گلیاں دے وچے پھرے نمانے تے لالاں دے ون جارے شالا پردیسی کوئی نہ تھے وے اتے ککھ جنا تو پارے تاڑی مار اڑا اڑانا باہوں اسی اگے اڈنے ہارے اندازہ کرو نا جیڑا بندہ گھر وچ خوشحال آ ہر طرح دی سہولت موجود آ مال وچ کاروبار کوئی فرق نہیں سکون نہ زندگی گزر رہی آ اچانک سارا کچھ چھڈ کے دوسرے علاقے جانا پی جائے تو پھر کنی کی ٹینشن بنتی ہے خاص طور پہ انہاں بندیاں نوں جڑے سکون نہ زندگی گزار رہے ہون مالی طور پہ بھی کوئی پریشانی نہ ہوئے مگر انہاں بندیاں نے اللہ دے دین واسطے اپنی ہر شے چھڑ دیتی حبشہ چلے گئے ادھر مصطفیٰ نے ہجرت کی تھی مدینہ پاک آ گئے جڑے لوگ ان حبشہ گئے ہوئے سن نا جدو انہوں نے پتہ لگا نا بھئی رسول اللہ نے بھی مکہ چھڑ دیتا انہوں نے کیا بھی ہوں حبشے رہن دی کیڑی ضرورت ہے چلو اسی بھی مدینہ پاک چلے جانے ہیں انہوں نے حبشے تو ہی سفر کیتا مدینہ پاک آ گئے جدو مدینہ پاک وہ بندے واپس آئے نا سمندر دا سفر کر کے بیڑے تے بہ کے رسول اللہ دی بارگاہ دے اندر حاضر ہوندے نے انہاں وچ حضرت اسما بنت امیس جڑی حضرت جعفر تیار دی بیوی ہے ایک دن بیٹھیا نا حضرت عمر نے عرض کیتی کہ تو بات کر دیتی اسما تسی جس علاقے چ گئے سی نا اتھے تے سکون سی بادشاہ رحم دل سی وہ کسے تے ظلم نہیں سی کردا او دی حکومت دے اندر کوئی ٹینشن نہیں سی کوئی پریشانی نہیں سی تے نہیں پتا مکے چ جڑے بندے رہے نے انہاں نوں کنیاں تکلیفاں آئیاں نے جدوں اینی گل ہوئی نا حضرت اسما نوں غصہ چڑھیا کہن لگے عمر گل سنو تسی تے یہی سمجھا نا کہ اسی اتھے سکون چ تانوں پتہ نہیں سی گھر چھڈ دتے بے گھر ہو گئے ہاں گھر والیاں جڑیاں ضرورتاں سن مشکل ہو گئیاں ملنیاں تسی سانو سمجھ دو کہ اسی سکون وچ رہ گئے سو اتھے اونی دیر تک میں نہ کچھ کھانا وا نہ میں کچھ پینا وا جنہ چر یہ گل میں حضور کو نہ پوچھ لی کہ یا رسول اللہ ذرا تسی فرماؤ جڑے حبشے گئے سن انہاں دی کی حیثیت ہے اگر رسول اللہ نے کوئی گل نہ کیتی تے میں نہ کوئی کھانا وا نہ میں پینا وا ضد کر لی رسول اللہ دی بارگاہ چ حاضر ہوئیاں عرض کیتی یا رسول اللہ عمر مینوں یہ گل کہی ہے کہ تسی اتھے سکون وچ رہے
حالانکہ اسی تے بڑی پریشانی وچ رہے ہاں، اپنا گھر چھڈیا، باہر چھڈیا، رشتہ دار عزیز و قارب سارے چھڈے ہوئے سن، غیر علاقے دے اندر زندگی گزارے سن، کنے تنگیاں سی، کنیاں پریشانیاں سی، تو جڑے مکے وچ رہ رہے سن انہوں نے یہ ٹینشن کوئی نہیں سی۔ رسول اللہ نے فرمایا اسماء تسی گھبراؤ نہ، پریشان نہ کرو، جڑے لوگ مکے تو صرف مدینے آئے نا انہوں نے ایک ہجرت دا ثواب ہے، تو تانوں اللہ نے ڈبل ہجرت دا ثواب دینا ہو۔ تہاڈیاں 2 ہجرتاں گنیاں گئیاں نے، تسی ایک طرح حبشے گئے ہو پھر مدینے آئے، 2 بار ہجرت کیتی ہے۔ تو رسول اللہ نے انہاں بندیاں نوں ایک نمایاں ہی شان دے دیتی ہے، جڑے حبشے وال پہلے گئے سن، حبشے تو مڑ کے واپس مدینہ پاک آئے۔ امام الانبیاء علیہ السلام مدینہ پاک اور پھر حضور علیہ السلام دا خاندان بھی مدینہ پاک آ رہے نے، حبشے والے لوگ بھی واپس آ گئے، مکے والے لوگ بھی مدینہ پاک جا رہے نے۔ ادھر ابو جال، ابو لہب، وہ سارے کفار مکہ پروگرام بنا دے نے، کیوں نہ مکے دے اندر جا کے مسلمانوں تے حملہ کر کے انہوں نے ختم کیتا جاوے۔ اے لشکر لے کے بدر دی لڑائی واسطے تیار ہو کے آ رہے نے۔ سیدنا عثمان غنی بھی رضی اللہ تعالیٰ تیار ہو رہے نے، امام الانبیاء دی بارگاہ دے اندر حاضر ہو رہے نے۔ اللہ دے محبوب دیکھتے نے عثمان بھی جنگ دی تیاری کر رہے نے، اپنے ہتھیار تیار کر رہے نے۔ رسول اللہ نے فرمایا عثمان تسی نہیں جاؤ گے۔ آقا کیوں؟ فرمایا میری بیٹی تیاڈی بیوی رقیہ بیمار ہے، او دی طبیعت بہت زیادہ خراب ہے۔ عرض کیتی آقا میں جنگ تو پیچھے رہ جاواں گا، بدر دے لوگاں دے اندر میرا نام نہیں آئے گا۔ امام الانبیاء فرماندے نے عثمان پریشان نہ ہو، گھبرا نہ، تو اس جگہ تے رہ کے میری بیٹی دی تمارداری کر، میں نبی تینوں بدر دے صحابہ وچ شامل کر لواں گا۔ یہ تے اللہ نے اختیار مینوں دتا وا، بنا شک تو بدر وچ نہیں جاوے گا، اپنے گھر وچ رہے گا، اپنی بیوی دی تمارداری کر، میری بیٹی دی خیال کر، تو بیمار ہے نا، انہوں نے دوائی دی ضرورت ہے، انہوں نے کھانے دی ضرورت ہے، نگہداشت دی ضرورت ہے، میں نبی بدر دے صحابہ وچ شامل کر لواں گا۔ ایک گل سنو ذرا تھے، کچھ لوگ جنہ دی کیڑی گل کیتی جاوے پیدائش وچ ہی فرق ہے، ہر گل تے نکتہ چینی کرنی جنہ لوگوں نے، اور کہندا عثمان غنی بدر وچ نہیں شامل ہویا، لہذا جڑا بدر دے صحابہ نو مقام ملیا تو محروم ہو گیا۔ میں پوچھنا وا امام الانبیاء جدوں تبوک نو گئے سن، علی نہیں اس جنگ وچ شامل ہوئے، جنہ دی فضیلت دے اندر قرآن دی آیتاں بھی آئیاں نے، حدیثاں بھی آ، کیا حضرت علی نو محروم گنا گے؟ بولو ذرا۔ عثمان غنی بدر میں شامل نہیں ہوئے، علی المرتضیٰ تبوک دے اندر شامل نہیں ہوئے، پھر کیڑی گل کیتی جائے گی؟ کوئی بھی گل نہیں ہے۔ عثمان غنی نہیں گئے تے رسول اللہ دا حکم، علی نہیں گئے تے رسول اللہ دا حکم، رسول اللہ دے حکم دے مطابق پاویں کوئی بدر وچ نہیں گیا، پاویں کوئی تبوک دے اندر نہیں گیا، انہاں دی شان دے اندر کوئی کمی آئی؟ بولو ذرا۔ علی المرتضیٰ اگر تبوک چ نہیں گئے تے اپنی مرضی نہ نہیں، رسول اللہ دا حکم ہو علی تسی ایتھے رہو، سفر لمبا وا، جڑے مدینے وچ لوگ رہ رہے نے نا انہاں دا بھی نگران چاہیدا وا، تے نگران انہاں دا کوئی دلیر بہادر آدمی چاہیدا وا۔ علی نے کو بہانہ کر کے تھوڑا رہے نے؟ بولو ذرا، توجہ ہے کہ کہیں؟ کہو ذرا سبحان اللہ۔ کیسی بات آ کہ او بدر وچ جان تے ثواب ملے، عثمان غنی نہ بھی جان تے پھر بھی شامل کیتے جان، صحابہ تبوک وال جنگ تے جان تے پھر ثواب ملے، علی نہ بھی جان تے پھر بھی ثواب ملے، اے رسول اللہ دا کرم ہی تے ہے وا کہ نہ جان دے وچ بھی حاضری لگ گئی۔ جدو بدر دی فتح ہو گئی نا، مال غنیمت مسجد نبوی دے اندر آیا، رسول اللہ نے مال غنیمت تقسیم کیتا،
تو ایک حصہ جڑا سی نا برابر حضرت عثمان غنی دا کڈیا گیا. لوگ آخیا یا رسول اللہ وہ تو گئے ہی نہیں. فرمایا پاویں نہیں نہ گئے میں انہوں نے بدر دے صحابہ چ بھی شامل کراں گا تے مال غنیمت چ بھی شامل کراں گا. پاویں نہیں گئے. سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ مدینہ پاک دے اندر موجود. ادھروں بدر دی فتح ہو جاندی ہے. رسول اللہ اپنے دو غلاماں نو بھیج دے نے جڑے لوگ مدینے وچ رہ گئے سن جا کے انہاں نو طلاع دے دیو اللہ نے مہربانی کیتی ہے کافراں نو شکست ہو گئی ہے سانو فتح ہو گئی ہے کامیابی ہو گئی ہے. اے صحابی ہن فتح دی خوشخبری لے کے آندے نے یوں ہی مدینے دے اندر داخل ہوندے نے پتہ لگدا وا امام الانبیاء دی بیٹی دا وصال ہو گیا وا. لوگ جنازہ پڑھ کے قبر چ دفن کر کے مٹی پا کے قبر تیار کر رہے سن. جدو صحابی واپس آئے مٹی پا کے قبر تیار کر رہے ہو ہن ادھر تو خوشخبری لے کے آئے سن اگے رسول اللہ دی بیٹی فوت ہو گئی ہے. یہ غم بھی ہے پریشانی بھی ہے. امام الانبیاء علیہ السلام مسلمانوں جڑا دین دے کے گئے نے انہوں توجہ نہ سمجھن دی کوشش کرو. رسول اللہ دے صحابہ سن رسول اللہ دی سکی بیٹی ہے چاہیدہ کی سی اپنی سوچ دے مطابق. ساڈا دور ہوندا نا اسی کہنا سی او ٹھہر جو جنہ چر اللہ دا نبی نہ آیا انہاں چر اساں جنازہ پڑھنا. بولو ذرا ہر بندے نے کہنا سی رسول اللہ تو ود گاں کون ہوئے رسول اللہ دی بیٹی ہو. اگر رسول اللہ نہیں آندے تو جنازہ اسی کداں پڑھ سکتے. ہر بندے نے یہ کہنا سی. مگر جڑے پیچھے صحابہ ہیں انہوں نے اس گل کا انتظار کیتا. بولو نا ذرا انہوں نے انتظار کیتا حالانکہ اکثریت جنگ تے گئی ہوئی ہے. چند لوگ سن مدینے پاک دے اندر. میں دسنا یہ چاہنا وا رسول اللہ نے طریقہ دیتا کہ لوگوں اگر کوئی انسان فوت ہو جاوے پاویں رسول اللہ دی بیٹی بھی ہووے او دے واسطے میرا انتظار بھی نہ کرو جنازہ پڑھ کے دفن کر دیو. ساڈے ہن تماشا بنیا ہے نا کسے دا بیٹا کسے دا بھائی سعودیہ چلے گیا دوسرے ملک چلے گیا پیچھے فوتگی ہو جاوے کی کہندے آ بھائی جنازہ کدوں ہوئے گا. وہ کہندے آ جی جدوں وہ باہر والا واپس آئے گا نا سعودیہ تو بیٹا آئے گا فلانے ملک تو بھائی آئے گا پھر اسی جنازہ پڑھنا وا. انہی دیر تک کہندے جی بیٹھے رہو. بولو اتنا ہی ہے کہ نہیں بول دیو ذرا. کہندے نے ٹھہر جاؤ تے نال پتہ کی کہندے نے کہندے جی اسی کداں کر سکتے ہیں. وہ دا بھائی اتنے باہر بیٹھا ہوئے باپ باہر ہوئے بیٹی دا فوت ہو گئی ہے بھائی فوت ہو گیا وا. یہ تو بڑی غلط ہے جی انہوں نے آ لین دیو. رسول اللہ نے کی فرمایا کہ لوگوں لیٹ نہ کرو دیر نہ کرو ایسے غلطی عمل کر دے ہویا. صحابہ نے رسول اللہ دی بیٹی وصال ہو گیا وا پتہ بھی ہے کہ تھوڑی دیر تو بعد مدینے آن والے نے انہاں بھی انتظار کیتا. بولو ذرا نہیں. مسئلہ سمجھو دین سمجھو سانو رسول اللہ نے جڑا دیتا ہے نا طریقہ کار. ایتھے اپنے محلے چ فوتگی ہو گئی راج صوبے دے گھروں فوت ہو گئی. انہوں نے دونوں بیٹے دور سن. صبح تو شام ہو گئی شاہ دا ٹائم ہو گیا اجے تک کوئی صورتحال نہ. بیٹھے سارے لوگ کٹھے ہوئے نے. آخر بندیاں نے تنگ کیتا چلو یار ہوں جنازہ پڑھو. جنازہ پڑھ کے دفن کر دیتا تے ادوں انہوں دے بیٹے آئے. یعنی جس کام واسطے بیٹھے سو کام پورا ہی نہ ہویا. رسول اللہ نے جڑی طریقہ کر دیتا وا انہوں سمجھو تے اس تے عمل کرو. ورنہ رسول اللہ دی بیٹی ہووے اس تو اعلیٰ کوئی شان والی شخصیت ہو سکتی ہے. بولو نا ذرا. مگر صحابہ نے انتظار نہیں کیتا. رسول اللہ نے فرمایا لوگوں 3 کام جلدی کر لیا کرو. اگر نماز دا ٹائم ہو جائے تو جلدی ادا کر لو. بیٹی جوان ہو جائے تو جلدی شادی کر دیو. فوتگی ہو جائے تو جلدی جنازہ پڑھ دیو. اسی 3 کام ہی لیٹ کر دیتے ہیں. بولو ذرا گل ٹھیک ہے یا غلط ہے. رسول اللہ کہندے نے 3 کام جلدی کر دیو. بیٹی جوان ہو گئی شادی کرو.
نماز دا وقت ہو گیا تو نماز پڑھ لو، فوتگی ہو جائے تو جنازہ بولو جلدی پڑھ دو۔ امام الانبیاء علیہ السلام واپس آندے نے، سیدنا عثمان غنی دے گھر تعزیت واسطے جاندے نے، صحابہ بھی اسی طرح رسول اللہ دے نال امام الانبیاء علیہ السلام سیدنا عثمان غنی نو سینے نال لاندے نے، او دے نال پیار کردے نے، تعزیت کردے نے، بیٹا عثمان بھئی اللہ نو اسی طرح منظور سے کوئی گل نہیں، فکر نہ کرو، غم نہ کرو، اللہ تعالیٰ بہتر کر دے گا۔ عرض کیتے یا رسول اللہ تیاڈے نال ایک تعلق سے، تیاڈے نال ایک رشتہ سے، اج وہ تعلق ختم ہو گیا، رشتہ ختم ہو گیا۔ امام الانبیاء دلاسے دیندے نے، فرمایا پریشان نہ ہو، مسلمانوں اگر اعلیٰ خاندان شریف گھرانہ کسے نو مل جاوے، اس جگہ تے رشتہ داری ہو جاوے، وہ کہندا یار میں بڑا خوش نصیب ہاں، فلاں خاندان دے گھر میری شادی ہوئی ہے، میری بیوی جیڑی ہے فلاں دی بیٹی ہے، چودھری دی بیٹی ہے، ایم پی اے دی بیٹی ہے۔ ذرا اندازہ کرو عثمان کنا خوش نصیب انسان جدے گھر دے اندر نبیاں دے سردار دی بیٹیاں۔ یہ چھوٹا جا رشتہ سی، کوئی معمولی گل؟ حضور نے اجے کوئی بات نہیں کیتی۔ ادھر حضرت عمر فاروق دی بیٹی بھی بیوہ ہو گئی، انہاں دا شوہر بھی شہید ہو گیا، جوان بیٹی یا حضرت حفظہ، شوہر شہید ہو گیا جنگ دے اندر، بڑے پریشان ہن کی کیتا جائے؟ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ ابو بکر دے نال بیٹھیاں بات کر دے نے، ابو بکر یار میں بڑا پریشان ہوں، میری بیٹی بیوہ ہو گئی ہے، میں تے یہ کہاں گا تسی اپنے نکاح چ لے لو۔ ابو بکر عمر وچ حضرت عمر فاروق نہ 2-2.5 سال بڑے نے، بلکہ اس تو بھی زیادہ بڑے من جاپدا، مگر وہ کہہ رہے ہیں کہ میں اس گل تے پریشان ہوں، بیٹی بیوہ ہو گیا جوانی دے اندر ہی، یہ کی بنے گا؟ ابو بکر نے کوئی جواب نہیں دیتا۔ اچھا چلو عثمان انہاں دی بھی تے بیوی فوت ہو گئی ہے نا، حضور دی بیٹی، انہاں نہ گل کر کے دیکھ لینے ہیں۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے نال بات کر دینے، عثمان بھائی میں بڑا پریشان ہاں، میری بیٹی شوہر انہاں دا شہید ہو گیا اور جوانی دے اندر بیوہ ہو گئی ہے، میری اس ٹینشن دا تسی حل کر دیو گے؟ آکھیا کی تسی اپنے نکاح وچ لے لو، میری یہ پریشانی ختم ہو جائے گی۔ یاد رکھو جب بچی بیوہ ہو جائے نا جوانی دے اندر تے والدین نو پریشان ہونا چاہیے وا، بولو ہونا چاہیے کہ نہیں؟ بھئی زندگی پتہ نہیں اجے 50 سال باقی ہے، 40 سال باقی ہے، 30 سال باقی، کتنا گزرے گی؟ پریشانی آنی چاہیے۔ سید عمر بھی پریشان ہو، عثمان غنی نے بھی کوئی جواب بولو ذرا نہیں دیتا، بڑے پریشان ہوئے۔ یار 2 بندیاں نہ گل کیتی ہے، میرے دوست آ میرا بڑا اچھا انہاں دا تعلق آ، میں کہندا سی چلو عثمان تے ضرور ہی قبول کر لین گے نا، اس لیے کہ انہاں دی اپنی بیوی فوت ہو گئی آ۔ عمر کہندے نے گلا لے کے میں امام الانبیاء دی خدمت دے اندر حاضر ہو جانا واں، رسول اللہ دی بارگاہ دے اندر بیٹھن تو بعد میں عرض کرنا وا یا رسول اللہ تینوں پتا وا میری بیٹی بیوہ ہو گئی ہے، شوہر انہاں دا جنگ دے اندر شہید ہو گیا وا، عثمان غنی دے نال میں بات کیتی ہے، اگر عثمان تسی میری بیٹی دے نال نکاح کر لو، وہ رشتہ کر لو، میری پریشانی ختم ہو جاوے گی۔ آقا میں اس گل تے مینوں سیدنا عثمان غنی نے کوئی جواب ہی نہیں دیتا، میں بڑا پریشان ہوں۔ امام الانبیاء فرماندے نے عمر پریشان نہ ہو، پریشانی دور کر دے۔ عرض کیتی آقا کداں؟ فرمایا تیاڈی جڑی بیٹی آ اونوں شوہر عثمان تو آلہ چاہیدا وا، عثمان نو بیوی تیاڈی بیٹی تو آلہ چاہیدی آ۔ ذرا کہہ دیو سبحان اللہ۔ عثمان غنی تو آلہ شوہر چاہیدا وا تیاڈی بیٹی نو، تے تیاڈے عثمان نو
بیوی تہاڈی بیٹی تو آلہ چاہیے. عمر یہ گل سن کے نا سمجھ گئے, تسی تو نہیں نا سمجھ سکے گل کی. عمر سمجھ گئے عثمان تو آلہ نبیاں دا سردار ہی ہو سکتا وا نا. ہوں تے کہو سبحان اللہ. عثمان نیک آدمی آ, صحابی رسول آ, خوبصورت انسان آ, کاروبار نو سمجھن والا انسان آ, مگر اللہ دا نبی تے نہیں نا. بولو ذرا. آکھیا عمر پریشان نہ ہو, تیری بیٹی نو عثمان تو آلہ شوہر چاہیے. آقا تسی پسند کر دیو. فرمایا میرے اللہ دا فیصلہ ہو چکیا وا. اور یاد رکھو نبیاں دے نکاح جڑے نے نا نبیاں دی مرضی نال نہیں ہوندے, اللہ دی مرضی نال ہوندے آ. حضور نے فرمایا لوگوں سنو, میں اگر کسے نو بیٹی دا رشتہ دیتا وا یا کسے کو رشتہ لیا وا, یہ سارے کام میرے اللہ دی مرضی نال ہی ہوئے آ. اور باقی تعلق باقی رشتہ داریاں دنیا تے رہندیاں, بیوی مر گئی رشتہ ختم ہو گیا, شوہر فوت ہو گیا رشتہ ختم ہو گیا, نکاح ختم ہو گیا. اللہ دے نبی نے فرمایا جہاں تعلق میرے نال ہو گیا نا, جہاں رشتہ میرے نال ہو گیا یا میری بیٹی نال رشتہ ہو گیا, یہ تعلق اتنا مضبوط ہے قیامت نو بھی نہیں ٹوٹے گا. یہ قیامت والے دن بھی رشتہ اسی طرح ہی بحال رہے گا. عثمان نو بھی خوشخبری مل گئی. سیدنا عثمان غنی نے بلایا. امام الانبیاء علیہ السلام فرمایا عثمان تیاڈے واسطے میری دوسری بیٹی ام کلثوم دا رشتہ حاضر ہاں. عرض کی آقا ٹھیک ہے, مینوں اور کی تعلق چاہیے وا, میں تو چاہتا سی کہ تیاڈا رشتہ میرے نال بحال رہے, میری زندگی چ رشتہ ٹوٹنا نہیں چاہیے. سیدنا عثمان غنی کنا خوش نصیب انسان, ساریاں سیرت دیاں کتاباں, تاریخ دیاں کتاباں, تفسیر دیاں کتاباں اٹھا کے دیکھ لو, لوگ لکھتے نے, علماء بیان کرتے نے, آدم علیہ السلام تو لے کے امام الانبیاء علیہ السلام تک کوئی بھی ایسا انسان نظر نہیں آندا جہدے نکاح دے اندر ایک نبی دیاں دو بیٹیاں نظر آندیاں ہون سوائے عثمان غنی تو. انسان دی تاریخ دی اندر یہ رشتہ اور نظر نہیں آندا کسے نبی دیاں دو بیٹیاں ایک انسان دے نکاح وچ یہ کہ بات دیگریاں آئیاں ہون سوائے, بولو ذرا, عثمان غنی دے. یہ کوئی معمولی رشتہ. اعلیٰ حضرت نے کیسی مزیدار بات کیتی ہیں. فرماندے نے تو ہے این نور تیرا سب گرانا نور کا, تو ہے این نور تیرا سب. ایک نہ سارے پڑھ جو مزہ آ جاوے گا. تو ہے این نور تیرا سب گرانا نور کا, تو ہے این نور تیرا سب گرانا نور کا, تیرے نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, تیرے نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. حضرت عثمان غنی نو کہندے نے ذوالنورین. بولو ذرا کی کہندے نے ذوالنورین کدوں بنے جدوں ام کلثوم دی شادی حضرت عثمان غنی نہ ہوئی, ادوں ذوالنورین بنے ہیں نا, دو نوراں والا. پھر بچہ بچہ نور ہویا تو تاری دو نور آ گئے نا ادھر. اعلیٰ حضرت کیسی مزیدار گل کر دینے, نور کی سرکار سے پایا دوشالہ نور
کا نور کی سرکار سے پایا دوسالہ نور کا ہو مبارک ذوالنورین تجھ کو جوڑا نور کا ہو مبارک ذوالنورین تجھ کو جوڑا نور کا ہو مبارک ذوالنورین تجھ کو جوڑا نور کا سیدنا عثمان غنی نو سارے لوگ کہندے نے ذوالنورین دو نوراں والا کہہ دیو سبحان اللہ بھئی کسی دی کتاب اٹھا لو سنیاں دی لے لو وہابیاں دی لے لو دیوبندیاں دی لے لو شیعہ دی لے لو جدو عثمان دا نام لکھ دیا نا تو نام لکھ دے نے ذوالنورین دو نوراں والو دو نور کیوں نبی دیاں دو بیٹیاں جو انہاں دے گھر چاہیاں نے اس تو علاوہ کوئی بھی وجہ نظر آندے بولو ذرا نہیں ایس وجہ تو تاریخ انسانیت دے اندر دوسرا کوئی بھی انسان نظر نہیں آندا جہدے نکاح دے اندر کسے نبی دیاں دو بیٹیاں آئیاں ہون سوائے بولو ذرا عثمان غنی دے ایک کو فضیلت کم نہیں ایک کو مقام کم نہیں ہے سیدہ ام کلثوم اے رسول اللہ دی بیٹی سیدہ عثمان غنی دے گھر دے اندر آ تے تینوں دسیا نا کہ عثمان ایک بڑا تاجر آ بڑا مالداری انسان آ تاریخ دیاں کتاباں دس دیاں نے حدیث دیاں کتاباں دس دیاں نے امام الانبیاء نے جدوں بھی کسے موقع تے اعلان فرمایا لوگوں مال دی ضرورت آ مسجد نو توسیع کرنا وا کنواں لینا وا جنگ دی تیاری کرنی آ تے سب تو زیادہ مال دین والا عثمان غنی ہوندا سی جڑا بندہ خود مالدار ہوئے ذرا میں دسو اپنی بیوی تے بھی خرچ کرتا ہوئے گا کہ نہیں بولو نا ذرا بھائی پاویں وہ جداں دا بھی دور ہے سی نا آلہ تو آلہ کپڑا بھی ملتا سی قیمتی تو قیمتی چیزاں بھی ملدیاں سن ایک صحابیہ کہندیاں نے میں حضرت عثمان غنی دے گھر گئی تو سیدہ ام کلثوم نے جڑے کپڑے پہنے ہوئے سن بڑے قیمتی سن میں بڑی حیران ہوئی تو اس گل تے خیال ہی بھی کراں بھئی ٹھیک ہے جدا شوہر اتنا مالدار ہوئے انہیں قیمتی کپڑے نہیں پانے تو پھر اور کی کرنا یہ دو چیزاں ہوندیاں نا کپڑا اچھا پایا تو کھایا اچھا تو یہ دونوں چیزاں کدوں بن گیا جدوں بندے کول بولو پیسے ہون پھر بیوی کہندی ہے کہ میں اچھا کپڑا لواں گی اننے والا سوٹ لواں گی عثمان غنی بڑا مالدار انسان ہو سکتا وا کہ اونا مال سارے مدینے وچ بھی کسے کو نہ ہوئے جنہ عثمان نو اللہ نے عطا کیتا ہویا وا جدوں تبوک دی جنگ دی تیاری کرنی آ ابو بکر نے اپنے گھر دا سارا مال لین دا ہے تو تھوڑا جہا سی نا عمر نے اپنا ادھا مال لین دا عثمان غنی نے 1000 اونٹ مال دا اس نے پیش کیتا سی تو اے نہیں پہ 1000 دین تو بعد پیچھے ہر شے مک گئی نہیں یہ بھی نہیں ہے پیچھے پھر بھی خزانے بھرے ہوئے نے بہت زیادہ مال اللہ نے عطا ہی نہ کیتا رسول اللہ دی ایک دفعہ دعوت کی تھی سیدنا عثمان غنی نے دعوت کی تھی رسول اللہ دی امام الانبیاء جدوں گھروں چلے نا عثمان غنی پیچھے پیچھے چل دے آ رہے نے رسول اللہ دے قدماں نو شمار کر رہے نے گن رہے نے امام الانبیاء نے فرمایا عثمان کی کر رہے ہو عرض کیتی آقا میں تیرے قدماں نو گن رہا ہاں فرمایا کیوں عرض کیتی آقا میرا دل چاہتا وا تیرے دولت خانے تو لے کے میرے غریب خانے تک جننے بھی تیرے قدم لگن گے ہر قدم دے بدلے میں غلام آزاد کراں گا میں کڈا خوش نصیب ہاں نبیاں دا سردار میرے گھر آ رہا آقا میں انہیں غلام آزاد کراں گا رسول اللہ کی دعا کرتے ہیں یا اللہ میں عثمان تے راضی ہاں تم بھی تے راضی ہو جا یہ بندہ کدوں کہندا جدوں اپنے دماغ تے راضی ہوئے بھائی تسی بچیاں والے ہو
اگر کسی بندے دی بچی کسی گھر دے اندر تنگ ہوے پریشان ہوے گھر والدین آن کے دسے کہ مینوں اتنے جینا مشکل ہو تو ذرا یہ دسو کہ دوسرا رشتہ اتنے کو دیندا وہ کہتے مزہ جان چھٹی آ چنگا ہویا بچی ہے سی فوت ہو گئی ہے رسول اللہ نے دوسری بیٹی دے دیتی اور اللہ نو کی منظور آ اللہ دے فیصلے نے رسول اللہ دی دوسری بیٹی ام کلثوم بھی 6 سال سیدنا عثمان غنی دے گھر رہ کے پھر فوت ہو گئی 8 ہجری وچ جا کے سیدہ ام کلثوم بھی فوت ہو گئی امام الانبیاء علیہ السلام پھر عثمان غنی دے گھر جاندے نے تعزیت کردے نے اس بیٹی دا جنازہ نبیاں دا سردار خود پڑھدا وم جنت البقیع دے اندر دفن کیتا جاندا وم سیدنا عثمان غنی نو سینے نال لا لیا عثمان غنی دی اکھاں دے اندر آنسو سیدنا عثمان غنی پریشان یا رسول اللہ 2 دفعہ رشتہ تیرے نال بنیا دونوں دفعہ رب نو کی منظور رشتہ ختم ہو جاندا رہا امام الانبیاء فرماندے نے اے میرا بیٹا عثمان اگر میرے نبی فرماندے نے میری 10 بیٹیاں بھی ہوندیاں اسی طریقے دے نال ایک فوت ہوندی میں دوسری دو تیرے نکاح دے اندر دے جاندا میرے اللہ نے یہی منظور سی 2 ہی بیٹیاں سن اگر 10 بھی ہوندیاں بولو ذرا اسی طرح ایک فوت ہوئی جاندی دوسری میں نکاح دئی جاندا سیدہ ام کلثوم 6 سال حضرت عثمان غنی دے گھر چ رہیاں مگر اللہ نے اولاد نہیں دیتی حضرت رقیہ دا ایک ہی بیٹا پیدا ہویا سی او دا نام سی عبداللہ اے بچہ جے چھوٹا ہی سی کھیڈ رہا اپنے گھر دے اندر چھوٹا ہی سی اجے تو ککڑ نہیں جڑے ہوندے مرغا آیا انہیں اکھ دے اندر چونج مار دیتی چھوٹا بچہ سی جب پھن لگا جدوں دی چونج وجی نہ تے وہ زخم بن گیا زخم خراب ہو گیا حتیٰ کہ اسے زخم دے نال اس بچے دی موت واقع ہو گئی تو اللہ نو کی منظور سے سیدہ عثمان غنی دی پھر کوئی اولاد اگے چلی انہاں بیبیاں لو سیدہ زینب نو بھی اللہ نے بیٹے دیتے نے ایک بیٹے دا نام علی تے دوسرے دا نام بیٹی امامہ انشاءاللہ تعالیٰ بات میں اگلے جمعہ کراں گا دعائے کہ اللہ تعالیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم اور حضور علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دی سچی اور پکی محبت عطا فرمائے آمین وما علینا